الحمد الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة
وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدنی علما رب زدنی عملا رب زدنی علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم. محمد الرسول صلی اللہ علیہ وآلہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم
تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل صدق اللہ۔ سامعین محترم، حاضرین محتشم، اللہ علیم بذات الصدور الحی القیوم ذوالجلال والاکرام دی حمد و ستائش دے بعد آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام جی دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان سب مل کے محبت اور عقیدت دے نال پڑھیے آمین۔ برادران اسلام، زمین دے سینے تے آسمان دے عرش تلے اس بات دے اندر شک نہیں کہ ہر ذی عقل انسان ہدایت دا متلاشی ہویا کردہ ہے، لیکن چشم فلک نے کچھ ایسیاں خوبصورت ہستیاں دی زیارت بھی کی تھی کہ جنہ دے دروازے تے ہدایت آ کے دستک دیا کر دیئے۔ خطبات جمعات دا یہ جو سلسلہ رواں دواں ہے، ایک شہید دا تذکرہ گزشتہ خطبہ جمعہ دے اندر تساں حضرات نے بڑی دل جمی دے نال سماعت فرمایا، اور آج دے اس 26 ذی الحجہ 1439 ہجری 7 ستمبر 2018 دے خطبہ جمعہ دے اندر میں اللہ ستار العیوب غفار الذنوب دی عطا کردہ ہمت اور توفیق دے نال
اسلام دے ایک دوسرے عظیم شہید دا تذکرہ تساں احباب دے گوش گزار کرنے دا ارادہ رکھنا۔ اے شہید اسلام دی او عظیم المرتبت ہستی ہے کہ جیڑے آپ نہیں آئے، جنہاں نو آمینہ دے لال نے رب دے کولو منگ منگ کے سوال کر کر کے تے بیت اللہ دا غلاف پھڑ پھڑ کے منگے ہے۔ سامعین و سامعات توجہ میری طرف، آج 26 ذی الحجہ ہے۔ ماضی دے جروکیاں دی طرف میں تساں احباب دی توجہ مبذول کروا کے اپنی گفتگو شروع کرنا چاہنا۔ آج تو 1416 برس قبل اے اج والا دن میرے نبی دا شہر مدینہ تے فجر دی نماز دا وقت ہے۔ ایک آدمی اپنے گھر دے وچوں نماز دی امامت دے واسطے مسجد نبوی دی طرف تشریف لے جاندے نے۔ ہاتھ مبارک دے اندر ایک چھڑی پکڑی۔ اے اللہ والا مدینے دیاں گلیاں دے دروازے کھٹکھٹاندا لوگاں نو نماز فجر دی دعوت دیندا مسجد نبوی دے وچ پہنچ گیا۔ جماعت دا وقت ہویا، جدوں اے رب والا فجر دی نماز پڑھان دے واسطے مسجد نبوی دے میرے نبی دے مصلی تے کھڑے ہوندے نے، ایک پارسی بےایمان مجوسی اپنے خنجر نو زہر دی پان لگا کے ممبر دے پیچھے چھپیا ہویا ہے۔ نماز دا کچھ حصہ پڑھا لیا ہے۔ اس بےایمان نے پے در پے کئی ایک وار کیتے اور میرے نبی دے مصلی دا اے امام زمین تے ڈگ جاندے نے۔ اے اج والا دن تے فجر دا وقت سی۔ مسجد نبوی دے مصلی تے خون دے نال لت پت اے وجود اور اے جسم پہ ہے، اور زیادہ نہیں، صرف 3-4 دن موت و حیات دی کشمکش دے وچ گزارنے دے بعد اے جام شہادت نوش کر کے تے میرے آقا دے ہمسائے تے رب دی جنت دے وارث تے مہمان بن جاندے نے۔ ہن توجہ میری طرف رکھنا، آج تو 1416 برس قبل فجر دا وقت اے میرے نبی دا مصلی اور ایک زخمی وجود پہ ہے۔ ایک کون ہے کہ جنہوں میرے آقا نے رب تو منگ منگ کے لے آسی؟ ایک کون ہے کہ جدے بارے فرمایا شیطان بھی انہوں ویکھ کے راہ بدل جاندہ ہے؟ ایک کون ہے کہ جدے بارے میرے آقا علیہ السلام نے فرمایا اگر میرے بعد نبیوں نہ ہوندا تے اے ہی شہید ہوندا؟ اے کون ہے میرے آقا علیہ السلام نے فرمایا کہ قرآن رب بھیج دینے پر مرضی ایدی دے مطابق بھیج دینے؟ اے کون ہے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ؟ آئیے اس شہید اس زخمی وجود دا تعارف میں اللہ دے قرآن کتاب مبین دے وچوں کروا دے واں۔ آواز آندیے اللہ فرمان دینے محمد الرسول اللہ صلی اللہ گج وج کے درود پاک پڑھیا کرو پروانے ہو۔ اللہ میرے
میرے تے تواڈے تے درود پاک دی برکت دے نال اپنیاں رحمتاں دا نزول فرما دین تے اللہ شفا عطا فرما کے تے اپنیاں مہربانیاں فرما دین۔ اے کون ہے؟ اللہ ذوالجلال فرمان دے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اے شہید کون ہے؟ جنہوں میرے خدا میرے نبی دا ساتھی فرما رہے نے، فرمایا محمد الرسول اللہ، محمد علیہ السلام اللہ دے رسول تے نبی، والذین معہ تے جیڑے میرے نبی دا ساتھ دینے والے، والذین معہ جیڑے میرے نبی دے فاروق اعظم کہہ دے رضی اللہ تعالی والذین معہ جیڑے میرے پاک پیغمبر جی دے نال وفاواں کرنے والے، مولانا فرماندے نے شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر جنہاں دی ساری نظارے چ بیتی، نظارے تے بیتی اشارے تے بیتی، نبی جی دے سونے دوارے تے بیتی، نبی جی دیاں فوجاں کے تاران دے ساتھی، سفر دے حضر دے او غاران دے ساتھی، او لیلان دے ساتھی، نہاران دے ساتھی، او قبران دے ساتھی، مزاران دے ساتھی، جدائی آمنان دا چن کدے برداشت کردہ نہیں، صحابہ دے سوا یارو سمجھ اسلام یوندہ نہیں، جو اینا نو برائی آکھے نبی جی نو باندہ نہیں۔ کون میرے آقا دے عمر رضی اللہ تعالی عنہ نبوت دا 6واں سال ہے تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ اجے تک اسلام قبول نہیں فرمایا۔ اے دے تو پہلے 40 مرد تے 11 عورتاں مسلمان ہو چکے نے۔ مکہ پاک دا ابتدائی دور ہے۔ میرے آقا علیہ السلام رب دے کولوں جمعرات دی رات دا دینے تے حتیم دا ایریا حتیم والا حصہ تے بیت اللہ دے غلاف نو پکڑ کے تے کعبے دے سینے دے نال سینہ لا کے دعا کر دے او پروانے ہو اللہ منو تو انو ملتزم دے نال چمٹ کے دعاواں تے ہاڑے رب نو سنان دی توفیق عطا کر دین۔ اللہ بار بار منو تے
میرے سامعین و سامعات نو اپنے دوارے دیاں حاضریاں نصیب فرمانا۔ میرے آقا بیت اللہ دی دیوار دے نال اپنا سینہ مبارک لگا دین دینے تے میرے آقا نے ایک دعا فرمائی، دعا دے الفاظ پروانیوں بڑی خوبصورت، اے کیڑے شہید دا اے تے زخمی وجود مسجد نبوی چھپے ہے۔ میرے آقا نے جدے بارے رب دے کولوں رات دیاں تاریکیاں دے وچ اے سوال کیتے، حضرت عبداللہ بن عباس اس روایت دے راوی نے مشکات دے اندر روایت ہوندی ہے، میرے آقا فرماندے نے اللہم اعز الاسلام بعمر بن ہشام او بعمر بن الخطاب۔ اللہ ایک ایک تے دو یارام تیرا نبی موسیٰ بھی تے منگ منگ کے ویر لے رہا سی۔ اللہ اسلام دی جمعیت کمزور ہے، اللہ اسلام دی طاقت کمزور ہے، مکہ دے اندر دو ہی جوان نے، اللہ یا عمر دے دے یا عمر دے دے۔ ادھر میرے نبی دی دعا عرشان دے نال جا کے ٹکران دی ہے، ستا آسماناں نو چیر دی، رب دی بارگاہ چ پہنچ جاندی ہے۔ ادھر حضرت عمر قریشیاں دی محفل دے وچوں نکلے، کہن لگے میں محمد نو قتل ہی کر دیاں گا صلی اللہ ایک کیڑے زخمی شہید دا جتھے وجود پہ ہے۔ اللہ اکبر، غصہ بڑھے، راہ دے اندر ایک سیابی حضرت نعیم مل جاندے نے، فرماندے نے عمر کدھر جا رہے ہو؟ اجے کلمہ نہیں سی نہ پڑھے اس شہید نے، کہنے لگے میں نبی علیہ السلام نو قتل کرن چلا نعوذ باللہ۔ حضرت نعیم فرماندے نے عمر پہلے اپنے کر دی تے خبر للہ، تیری بہن فاطمہ تے تیرا بہنوئی سعید ویو سے سونے نبی دے مرید ہو چکے نے صلی اللہ علیہ۔ اچھا حضرت عمر نے ارادہ بدلیا، بہن فاطمہ دے دروازے تے چلے جاندے نے تے جا کے تے عمر نے کن لگا کے سنیا تے اندروں رب دا قرآن پڑھن دی آواز آ رہی ہے۔ اللہ نصیب فرما دے۔ دروازہ کھٹکھٹان دے نے، بہن قرآن اندر چھپا ہوندی ہے، دروازہ کھلیا، کہن لگے کی پہ کر دے سو تے بہن اندی ہے وے ویراؤ اے تے کستوری ہووے جیڑی چھپایا نہیں چھپ دی، اسی آمینہ دلال دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا، بہن نو مارنا شروع کر دین دینے، بہنوئی اگے بچان دے واسطے آیا، بہنوئی دے سینے تے سوار ہو جان دینے، تے جدوں بہنوئی دی گردن اتارن لگے تے بہن اگے آ گئی تے آندی ہے وے عمر خبردار، جیڑی ماں دا دودھ توں پیتا ہے اسے ماں دا دودھ میں پیتا ہے، وے جڑے باپ دا خون تیریاں رگاں دے اندر ہے اسے باپ دا خون میریاں رگاں دے اندر ہے۔ عمر جے تو اپنے کفر تو باز نہیں آنا تے بولو اسی اسلام تو باز آ سکدے؟ ایک لمحہ ایسا بنیا، ایک کیڑا زخمی وجود اج مسجد نبوی دے مسلح تے پہ ہے۔ حضرت عمر نہ حیران ہو گئے کہ اے میری بہن تے ہووے کہ جیڑی مینوں ویکھے اندر لک جاندی سی، اج کیڑی چیز ہے جنہیں میری بہن دے اندر ہے انقلاب بپا کر دیتا ہے۔ بابا جی آندے نے سوچ کے ہٹیا آکھے، اللہ مولانا سمسام دی قبر تے کروڑا رحمتاں فرما دینا، سوچ کے ہٹیا آکھے فاطمہ پیننی لے آ کے سنا دے مینوں پڑھ دے جو ریننی
پھڑ کے میں ویکھاں شاید پاواں میں چین نی تم پھڑن دے لائق ہی نہیں اے پین پکار دی جھوک مدینے والے احمد سردار دی جھوک مدینے والے آ پاک کلام کلی میرے والے تک لو قرآن دی زیارت کر لو آ پاک کلام کلی پاک رحمان نے پڑھ دینے انو جیڑے پاک زبان نے ہاتھ نہ لاون اسنو مشرک نادان نے ویر نو پین انج دبکا چا مار دی جھوک مدینے والے تے پین دے اگے عمر واسطے پاوندا لے آ کے سنا دے مینو چشمہ قرآن دا آپ ہی سنا دے میں نہیں ہاتھ لگاوندا تان تو ہادیاں اے تان پین کڈ کھلار دی جھوک مدینے والے پین جدوں ویکھیا لویا نرم ہویا سٹ مار لئیے تے پین دوڑ کے اندروں قرآن لے آندی ہے تے پین آندی ہے بسم اللہ الرحمن الرحیم اللہ جدیاں پینانوں ویرانوں قرآن سنان دی توفیق نصیب فرما پین فاطمہ قرآن لے آئی طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقی الا تذکرۃ لمن یخشی تنزیل ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوی طٰہٰ دیاں آیتاں جے پہلیاں آیاں سی پین نے ویرتائی کڈ سنائیاں سی چھم چھم روندہ نالے اے کیڑا شہید چھم چھم روندہ نالے دیندہ دعائیاں سی آنسوان دے نال پج گئی آ داڑی سردار دی جھوک مدینے والے ان عرضہ کریں دال چل اے او شہید جڑا میرے نبی مانگ کے لیا ان عرضہ کریں دال چل نبی جی دے کولنی رو رو بخشالا جیڑے بولے میں بولنی پاک نبی تو دیواں میں جندڑی نو رولنی تو جان دے لائق بھی نہیں اے پین پکار دی جھوک مدینے والے وے تو چور سرکاری ہے بے ادب رسول دا دشمن ہمیشہ تو ہے نبی مقبول دا ہاتھ کڑی دارو ہندا فیصلہ عدول دا بن کے ہی کھڑساں تئی کو میں طرف دربار دی جھوک مدینے والے وے عمر تیرے تے یقین نہیں اے کیڑا شہید ہے ہن اپنا ہی دیندہ صافا
میرے نبی دی دعا پوری ہو گئی جڑی رات دے ہنیرے چ حتیم دے وچ منگی سی ہن اپنا ہی دیندا اے صافا آ ویکھو دولیریاں فاطمہ کٹ کے بن لے مشکاں تو میریاں بہن نے ویر دیاں باواں اولیریاں صافے دی گنڈ پہن کٹ کے مار دی جو کہ مدینے والے اے شہید و شہید ہے انج کر کے اے سردار دیاں مٹھیاں مشکاں بنیاں نے تے میرے آقا دار ارکم دے اندر موجود نے اوتھے لے گئے جدو دروازہ کٹکٹاندے نے دروازے دے سوراخ چو ایک سیابی نے ویکھیا عرض کرن لگے اللہ دے نبی عمر آئے نے ایک کیڑا شہید ہے جدا اج تذکرہ سنن آئے ہو میرے آقا فرماندے نے عمر آئے نہیں عمر نو رب نے بھیجے اللہ اکبر دروازہ کھول دیتا کہ آمینہ دلال علیہ السلام اگے بڑھ کے تے عمر دے کندے تے ہاتھ رکھ دین دینے اکیڑا زخمی اج پہ ہے تے میرے آقا فرمان دینے عمر یار کنی کو دیر اسلام دی دشمنی کریں گا کنی کو دیر ویر کمائیں گا تے عرض کر دینے اللہ دے نبی جی اج دشمنی کرن نہیں آیا پہلیاں دی معافی منگن آیا اے او شہید جڑا رب دے کولوں میرے آقا نے منگ منگ کے ریا سی سارے صحابہ نبی جی دے مرید بن کے آئے نے اے مدینے دا او شہید ہے جڑا میرے نبی دا مرید بھی ہے تے میرے نبی دی مراد بھی ہے آج دے خطبہ جمعہ دے اندر میں مراد رسول علیہ السلام دی شہادت دا تذکرہ کرنا چاہنا اللہ دی توفیق تے ماں باپ دیاں دعاواں دینا ایک کون ہے جدا اج زخمی وجود مسجد نبوی دے مسلح تے پہ ہے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے اسلام نو قوت تے طاقت مل گئی ایک وقت آیا مسجد نبوی مدینے دا شہر اللہ نصیب فرما دین تے اود پہاڑ دی طرف جڑا اج باب فہدے میرے آقا تے میرے آقا دے اے پروانے ایک پاسے ابو بکر نے ایک پاسے اے مدینے دا زخمی شہید ہے باہر نکلے مدینے دے بازاراں دے وچ جا رہے نے میرے آقا دے ایک ہاتھ دے وچ ابو بکر جی دا ہاتھ ہے تے ایک ہاتھ دے وچ پیارے عمر دا ہاتھ ہے سبحان اللہ سبحان ترمذی دی روایت ہے میرے آقا علیہ السلام نے فرمایا ابو بکر لبیک و سعدیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے عمر میں کیڑے زخمی دا ذکر چھیڑ بیٹھا جی صدقے میں حاضر فرمایا جویں تسی دنیا دے وچ دوویں میرے نال ہو نا ایویں تسی کل قیامت نو حوض کوثر تے میرے نال ہوو گے تے ایویں رب دی جنت دے وچ میرے نال ہوو گے سبحان اللہ اج اس میرے نبی دے وفادار نو مدینے دی مسجد دے وچ قاتلانہ حملہ کر کے شہید کیتا گیا
کون؟ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ایسے زخمی دے بارے فرمایا کر دیاں وہی اوندی تے ساڑے کران دے ویچے اوندی تے آمینہ دے لال جیتے وے کل دے تے رب العالمین نے، لیکن ماں جی فرماندیاں نے وہی جدوں میں اوندی ہے عمر دی رائے تے عمر دی مرضی دے مطابق اوندی ہے. سبحان اللہ. نہیں سمجھے؟ پردے دا حکم اجے نہیں اتریا مدینہ پاک دے وچ. میرے آقا دیاں بیٹیاں بیویاں مومنہ دیاں ماواں تے عام مومنہ دیاں عورتاں اے پردہ چہرے دا نہیں کر دیاں تے حضرت عمر اے او شہید جنہ دی غیرت نے ایک گوارا نہیں کیتا. ایک دن آئے اے او عظیم المرتبت ہستی داج وجود پہ ہے مسجد نبوی دے مصلے تے عرض کر دینے اللہ دے نبی جی تواڈیاں بیویاں مومنہ دیاں ماواں نے تواڈیاں بیٹیاں جنت دیاں شہزادیاں نے تے عام مومنہ دیاں عورتاں نے اینا دی طرفے اگر کوئی گندی نگاہ دے نال ویکھے عمر دی غیرت گوارا نہیں کر دی. حضرت عمر اجے گل پوری نہیں کیتی آسمان تو آواز آندی ہے جبریل لبیک یا رب جلیل کے آرڈر نے فرمایا جا میرے عمر دی مرضی دے مطابق وہی لے جا. یا ایوہ النبی سبحان اللہ یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یعزین وکان اللہ غفور الرحیم. جڑی مرضی عمر دی زمین تے او مرضی رب دی عرش برین تے. انج سمجھو صاحب جیڑا فیصلہ عمر نے فرشتے کیتا رب نے عرش تو اپنا قرآن بنا دیتا. نہیں سمجھے؟ اگے چلیے. اسلام دے شروع دے وچ شراب پینی کوئی منع نہیں سی. اے شہید مدینے دا ہووے جنہ زمانہ جاہلیت دے وچ بھی کدے شراب نہیں پیتی. کہن لگے اللہ دے نبی جے شراب چھوٹ جائے تے چنگی گل نہیں. رب نے ایک وحی بھیجی کہ شراب تے جوے دے وچ تواڈے واسطے منافع ہے، یعنی اشارہ دیتا. حضرت عمر او شہید دی شہادت دا جو میں تذکرہ کر رہے ہیں عرض کر دینے اللہ دے نبی جی کوئی حکم سخت ہونا چاہیے. پھر حکم آیا ایمان والے او جدو نشے دے وچ ہوو تے نماز دے قریب جانا. تو انہوں تے خیر صلی تسی پھر بھی نہیں جان دے. اللہ خیالی دے جوانہ نو نماز دے پنجگانا تکبیر اولا دے نال نصیب فرما دے. تسی چنگے پھلے ہو تے پھر بھی تسی بے ہوش ہو. ایمان والے او نشے دی بے ہوشی ہوئے تے نماز دے قریب نہیں جانا. دوسرا حکم آیا سیانے سمجھ جان گے کہ جس شراب دی وجہ تو نماز چھٹے انہوں چلے چھپانے. خیر اس شہید دی غیرت دا تقاضا یہ ہے. عرض کر دینے اللہ دے نبی جی رب نو آکھو عمر دا دل کر دے شراب اکئی حرام کر دے ہو.
آسمان تو جبریل آ گیا، یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ لعلکم تفلحون۔ ایمان والے ہو، بے شک جوا تے لڈو تے پاشا تے شطرنج تے تاش، ایمان والے ہو بے شک شراب تے بے شک قسمت دے تیر قسمت دی حال معلوم کرنا تے فال نکالنی رجسم من عمل شیطان۔ سبحان اللہ، اے سارا کچھ شیطان دا کم ہے۔ بولو کنہ دا ہے؟ ہولی ہولی بول دے ہو۔ اے لڈو، اے پاشا شطرنج، اے تاش، اے جوا، قرآن کہہ رہے ہے شیطان دے عمل نے، شراب پینی شیطان دا عمل ہے، فاجتنبوہ اے دے تو بچ جاؤ، لعلکم تفلحون تاکہ تسی کامیاب ہو جاؤ۔ اے شہید لوگوں اوے جدوں قرآن دیئے آئے اتری، حضرت عمر نے دو میں ہاتھ کھڑے کر دیتے، سبحان اللہ، کہنے لگے اللہ دے رسول مزہ آگیا ہے۔ عرض کر رہے ہیں ویرو، جیڑی رائے زمین تے عمر دی اوہی رائے آسمان تے رب دی بن جاندی ہے۔ میں اللہ دی توفیق دے نال اپنے امی ابو دیاں دعاواں دے نال پھر حضرت عمر دی شان جدوں پڑھ رہے آساں میرے دل دے وچ کچھ اشعار آ گئے تے میں قلم پکڑے آتے شیر آپ ہی بندے گئے۔ میں رب دی توفیق دے نال لکھیا، اوتاں بن کے عدل دا امام آیا، عمر جنتی ہے رب دا پیغام آیا، عمر بولن تے رب دا قرآن بندا، سبحان اللہ، عمر بولن تے رب دا نہیں سمجھے۔ بیت اللہ دا طواف کر رہے نے، اللہ نصیب فرما دے، تے اے مدینے دا شہید ہووے میرے نبی دی مراد ہووے۔ عرض کر دینے اللہ دے نبی جی میرا دل کر دے بیت اللہ دے چکر پتا جے نا حجر اسود تو شروع کری دے تے 7 چکر پورے حاجی صاحب کر لئیے تے او دے بعد مقام ابراہیم آ جاندہ ہے۔ اے مدینے دا شہید میرے آقا دی مراد ہووے۔ عرض کر دینے اللہ دے نبی جی میرا دل کر دے جدوں طواف دے 7 چکر پورے ہو جن تے آ مقام ابراہیم تے آ کے 2 رکعتاں نہ پڑھ لئیے، سبحان اللہ۔ مقام ابراہیم دے وچو پتھر ہے جدے تے حضرت ابراہیم دے پیران دے نشان موجود نے، وہ رب دی ایک نشانی ہے۔ ساڑھے کئی حاجی جاندے نے تے انہوں بھی ہاتھ لالا کے چمی ہوندے نے تے جدا وس چیمہ صاحب نہ چلے وہ انج کر کے دوروں ہی اپنے کپڑے سوٹ دا پھر دے۔ ویرو مقام ابراہیم رب دے نبی دی یاد چمن واسطے سجدے واسطے نہیں بنیا۔ حضرت عمر فرماندے نے اللہ دے نبی جی میرا دل کر دے جدوں طواف دے چکر پورے ہو جن مقام ابراہیم تے آکے 2 کو رکھتا نہ پڑھ لئیے۔ عمر جے چپ ہوئے آسمان تو جبریل آگئے، وَاتَّخِذُ اعلان کیے وَاتَّخِذُ مِن مَقَامِ ابراہیم مُصَلَّى۔ سونیا قیامت تک حاجیاں نو کہہ دیو، عمرہ کرن والیاں نو کہہ دیو جیڑی عمر دی زمین تے مرضی ہے اور رب دی عرش برین تے مرضی ہے، قیامت تک جیڑا بیت اللہ دے 7 چکر پورے کرے گا وہ مقام ابراہیم تے آکے تے 2 رکعتاں بھی پڑھے آ کرے گا۔
عرض کر رہے ہیں ویرو عمر میں لکھے اللہ دی توفیق دے نال شاہ جی عمر بولن تے رب دا قرآن بندا اور جنوں تک ہے سی کفر کمبدا کیسر کسرا دے اعلان درو بام آیا او تاں بن کے عدل دا امام آیا سبحان اللہ حضرت عمر زمین تے بولن رب آسمانہ تو اپنا قرآن بنا دیں دے نہیں سمجھے اگے چلیے ایک وقت آیا واقعہ افک جدوں ہے منافقہ بیمان ناما جی عائشہ رضی اللہ عنہ جی دے بارے بڑیاں دشنا مندادیاں کیتیاں تومتاں لگائیاں زبان درازیاں کیتیاں ہائے ایک مہینہ ایویں گزر گیا سیانے آندے نے چانول منہ کر کے کوئی تھکے تے تھک او دے اپنے منہ تے واپس آندی ہے رب دے بندے بندیاں تے لوگ الزام لگایا ہی کر دینے اور جنہ دے وچ کسے دے کمالات دا سامنا کرن دی جرت نہ ہووے اونا دی کانڈ دے پیچھے برائیاں کرے ہی کر دینے ایمیں کبرا نہ جایا کرو تے پریشان نہ ہو جایا کرو پتہ نہیں ساڑھے بارے کوئی کی کہہ رہے ہیں ماں جی عائشہ دے بارے کیڑی کیڑی زبان نہیں بولی گئی ایک مہینہ ایمیں لنگ گیا میرے آقا پریشان جانے اے جڑے شہید دا جو میں تذکرہ سنا رہے ہیں عرض کر دینے اللہ دے نبی جی کیوں پریشان ہو فرمایا عمر لوگ میری بیوی دے بارے گلاں کر دینے تے عمر فرمان دینے اللہ دے نبی جی نیکان دے ساک ہویا کر دے جے تو اڈا کردار بے مثال ہے تے عمر دا ضمیر گواہی دیندہ تے دل شہادت دیندہ ماں جی عائشہ دے بارے جیڑی بکواس کر دینے اے سب جھوٹ تے بہتانے منو تے بہت بڑا بہتان لگ دے پیا عمر چپ ہوئے تے جبریل آ گئے سبحان اللہ سبحان سورہ نور سبحانکا حاذا بہتان عظیم جڑے لفظ حضرت عمر نے زمین تے بولے اللہ نے آسمان تو قرآن دیاں آیتاں بنا دیتیاں صاحب میں نو وقت اجازت نہیں دیندہ نہیں تے میں موافقات عمر دے وچ جڑیاں آیتاں اتریاں نے وہ گھنٹیاں دے گھنٹے پڑھتا جاواں تے عمر دی شان دا مقابلہ کوئی نہیں کر سکتا اللہ انہاں تے کروڑا رحمتاں فرما دے فرمایا والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم اے مدینے دا کون شہید میرے نبی دی مراد ہے میں رب دے فضل دے نال پھر لکھیا رحماء بینہم دی دہائی بن گئے سورا نبی دا تے علی دے جوائی بن گئے سبحان اللہ اے شہیدوں نے جڑے سیدنا مولا علی پاک دے جوائی تے دماد نے رحماء بینہم دی دہائی بن گئے سورا نبی دا تے علی دے جوائی بن گئے شاکر ساڑے تے رب دا انعام آیا او تاں بن کے عدل دا اللہ انہاں تے کروڑا رحمتاں فرما دے کون عمر رضی اللہ تعالیٰ جنہ دے بارے فرمایا حبیب پاک نے لو کان بعدی نبی لوگوں میرے بعد جے کوئی نبی ہونا ہوندا اے لو دستا پیا کہ میرے آقا دے بعد قیامت تے آ سکتی ہے بولو نبوت نہیں آ سکتی ہائے اج 7 ستمبر ہے میں نے یاد آ گیا
اے اہلیان وطن، اج دا دن تاریخ دا اور روشن ترین دن ہے کہ 7 ستمبر 1974 دے وچ شام 5 بج کے، میرے بزرگاں نو یاد ہوئے گا، شام 5 بج کے 52 منٹاں تے پاکستان دے قانون نے میرے آقا دی ختم نبوت دے ڈاکواں نو اقلیت تے غیر مسلم قرار دے کے پاکستان دے مرزیاں دے اتے پابندی لگا دیتی سی، جیڑے میرے آقا دی نبوت دے وچ ڈاکے مار کے مرزے بے ایمان نو اپنا نبی مندے نے، کسے قادیانی احمدی تے مرزائی نو اے جرات نہیں ہو سکتی کہ وہ پاکستان دے وچ اپنے آپ نو پھر مسلمان کہلائے۔ اس وقت دے وزیر اعظم ذوالفقار علی بھٹو نے، اللہ اکبر، میرے والد محترم رحمت اللہ علیہ فرمایا کردے سن کہ بھٹو صاحب ایک عمل قادیانیاں نو غیر قادیانیاں نو اقلیت غیر مسلم قرار دینے والا، میرے بزرگ فرمایا کردے سن میرا ایمان ہے ختم نبوت دی محبت دے وچ اللہ بھٹو صاحب دی مغفرت فرما دینگے۔ اے اج دا دن 7 ستمبر دا میں نو ضمناً ہے میں بس بات یاد آ گئی تے دعا کرو تواڈی نئی حکومت جو قادیانی نواز پالیسیاں کر رہی ہے، اللہ انہاں لوگاں نو بھی ہدایت نصیب فرما دین۔ الحمدللہ الحمدللہ، بزرگ کہہ رہے ہیں او کی نا سی، چلو ممبر تے کی او دا نا لینا قادیانی دا، اے مسلمانہ دی غیرت دا تقاضا ہے کہ تو آدھے موجودہ وزیر اعظم اور حکومت نے مجبور ہو کے اس قادیانی دے کولو او دا واپس لے لیا، کہو الحمدللہ۔ فرمایا لَوْ كَانَ بَعْدِي نَبِيٌّ، میرے بعد اگر کوئی نبی ہونا ہوندا لَكَانَ عُمَرَ بْنِ الْخَطَّابِ، اے مدینے دی مسجد دے مصلی تے زخمی جڑا پہ ہے، میرے آقا اے دے بارے فرما رہنے جے میرے بعد نبی ہوندا تے عمر، سبحان اللہ۔ اگے چلیے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک کیڑا شہید ہے جنہیں نبی جی دے نال وفا دا حق ادا کر دیتا۔ فتح الباری جو بخاری شریف دی شرح ہے او دن 9ویں جلد دے 251 صفحے تے حافظ ابن حجر رحمت اللہ علیہ نے لکھے ہے، او جدوں واقعہ الہ ہویا سی، نبی علیہ السلام اپنی بیویاں نال ناراض ہو گئے سن تے مسجد چاہ گئے سن، حضرت عمر اے شہید ہونا دنہ دے وچ بھی بڑا پریشان سی، ایک واری اجازت، 2 واری 3 واری منگی نہیں ملی، پھر اجازت منگی، خیر مل گئی تے پتہ کی عرض کر دینے آندے نے آقا یہ نہ سوچے آجے کہ میری بیٹی تو اڈے گھرے تے میں ایک باپ ہوندے ناتے پریشان ہاں، اللہ دے نبی میرے کلوں تو اڈی پریشانی نہیں ویکھی جاندی تے جے گل میری بیٹی دی کر دے ہو تسی اشارہ کرو میں اپنی بیٹی دی گردن اتار کے تو اڈے قدمہ دے وچ ٹھیر کر دے آؤ۔ اے او اسلامی حمیت غیرت رکھن والا شہید ہے جنہوں قیامت تک مراد رسول کیا جائے گا۔ ہائے نبی جی دی محبت کتنی، مسجد نبوی دے نال جڑے مکان نے اونا دے اکثر مکانہ دے پرنالے مسجد نبوی دے ویڑے دے ویچ اتر دے سن۔ ایک مکان حضرت عباس میرے نبی دے چچا دا بھی سی، او دا پرنالہ بھی اج بھی او پرنالہ موجود ہے، میں جدوں جانا میں انج روک کے نہ کھلو کے تے اس پرنالے دی زیارت کر کے اس شہید دی عظمت نو سلام کر کے تے پھر مسجد نبوی چ داخل ہونا، اج بھی وہ پرنالہ موجود ہے۔ حضرت عمر نے فرمایا بھائی نمازیاں تے چھٹاں پہندیاں نے پرنالہ اکھاڑ دیو، حضرت عباس تے مکان دا پرنالہ اتار دیتا گیا، میرے نبی دے چچا گھر آئے پوچھے ہے پرنالہ کنے اتروایا ہے؟ جی امیر المومنین نے اتروایا ہے۔ اللہ اکبر۔
آگے کہنے لگے عمر تینوں پتہ نہیں جیڑا پرنالا میرے نبی نے بند نہیں کروایا ابو بکر نے بند نہیں کروایا عمر تو کون ہے میرے گھر دا پرنالا بند کروانا اے 22.5 لاکھ مربع میل دا حکمران جے حضرت عمر کہنے لگے اچھا جے میرے نبی نے پرنالا نہیں سی اتروایا تے واقعی عمر تو غلطی ہو گئی ہے عباس انج کرو یہ پرنالا آپ ہی لا لو تسی تو انہوں اجازت ہے عباس کہنے لگے عمر یہ پرنالا جدن لگایا سی نا تے میرا بنیرا اچھا سی تے میرے آقا تھلے کھڑے ہو کے کہنے لگے چاچا میرے موڑیاں تے چڑھ جاتے پرنالا لا لے حضرت عمر فوراں پرنالے دی دیوار دے قریب چلے گئے اے نبی دی محبت شہید دے دل دے اندر ہے عرض کر دینے عباس عمر دے موڑے آتے چڑھ جا تے پرنالا لگا لے اللہ اکبر میں شہید دا جو تذکرہ کرنا آیا صاحب کون عمر رضی اللہ تعالیٰ شام دے سفر تو ایک دن واپس آئے ایک غریب محلے چو گزرے ایک وڈیری جی ماں بیٹھی ہے تے اسے آندی نہیں کہ اے عمر نے شہید ہے عمر کہنے لگے نہیں اماں عمر تے راضی ہے کہ نہیں آندی ہے نہیں میں نہیں راضی پاکستان دے حکمرانوں تو اڈے ملک دی کتنی عوام جیڑی بجلی تے پوکھ تے افلاس تے غربت دے عطا تو تنگ آ کے تو اڈے سرے چڑھ کے تو اڈے پارلیمنٹاں دے سامنے خودکشیاں کر رہی ہے سوچو کہ تسی داؤ پیچ کر کے ملک دے حکمران تے بن سکدے ہو کل قیامت والا دن ہوئے گا تے رب نو کی جواب دے ہوگے اج دی رات میں گزر رہا سا میرے کنہ دے وچ ایک وڈیری عورت دی آواز پئی پر ایک چونک دے وچ جڑی دوبٹہ پھیلا کے تے اپنی بیٹی دے علاج دے واسطے پیسے دا سوال کر رہی سی منو ایس کتاب دے اتارن والے اللہ دی قسم میرے قدم ٹھٹک گئے میں گڈی روکی میں جا کے جدوں اس اماں دی پکار تے او دیاں ہاں سنیاں پھر میرے دل دے وچ خیال آیا پاکستان دے حکمرانوں عمر تے ایک ایک غریب تے دروازے تے جا کے او دی داد رسی کر دینے تے آج جیڑی بیمار اولاداں دے واسطے چونکا چرستیاں دے وچ کھڑے ہو کے دوائیاں دا مجبور ماما سوال کر رہی ہیں نے دسو اس عوام تیرے آیا دے بارے قیامت نو تسی کی جواب دے ہوگے اللہ سارے ہم مجبوراں دیاں مجبوریاں اپنی جناب چو رفع فرما دے اللہ کسے نو کسے دا محتاج نہ کریں حضرت عمر کہنے لگے نہیں اماں عمر تے راضی کیوں نہیں آندھی ہے میرے گھر روٹی پوری نہیں ہوندی میں کی کرا عمر نو حضرت عمر نا 22 لاکھ مربع میل دا حکمران جے اس اماں دے گوڑے کھٹن لگ پہ انہوں منان لگ پہ آندھے نے مکی میں راضی ہوئیں گی آندھی یہ 20 درم مل جنتے راضی ہو جائیں گی حضرت عمر نے اپنی جیب چوں 20 درم نکالے ادب دے نال اس وڈیری ماں دے پیران دے وچ رکھ دیتے تے کہن لگے نہیں اماں ہون ایک واری کہہ دے قیامت نو رب دے دربار دے وچ عمر دی شکایت نہیں لگاویں گی آندھی ہے وے کسے نیک ماں دے پترا مدینے دا حکمران تے تینوں ہونا چاہی دا سی اچھا میں قیامت نو رب دے دربار چ عمر دی شکایت نہیں لگاواں گی کول حضرت عبداللہ بن مسعود بیٹھے نے تے حضرت مولا پاک علی المرتضی بیٹھے نے عمر فرماندے نے عبداللہ علی گواہ ہو جاؤ
میں اس اماں دی داد رسی خرید لئیے، اے اماں ہن گواہی دے رہی ہے قیامت نو تسی بھی گواہی دے آجے کہ عمر نے اس اماں دا دکھ تے گلہ شکوہ دور کر دیتا ہے۔ اے کیڑا شہید ہے، ہائے بیت المقدس دے فاتح، شام دے فاتح، مصر دے فاتح، ایران دے فاتح، آذربائیجان دے فاتح، جزیرہ خوزستان دے فاتح، ایک کون عمر نے جڑے فارس دے فاتح، جڑے کرمان دے فاتح، مکران دے فاتح، خراسان دے فاتح، اے تو اڈے کوئٹہ تے بلوچستان دے فاتح، تو اڈے پاکستان دے وچ ملتان تک اسلام دیاں فوجاں تے صحابہ آئے نے، ایسے شہید دے دور حکومت دے وچ آئے نے۔ دوسرے لفظاں دے وچ کہاں پاکستانیوں آج مسلمانوں تے ایسے شہید دے توفیلو دعا کریا کرو اللہ کروڑا رحمتاں فرما دینا۔ 3600 علاقے فتح کیتے، 1036 شہر اس شہید نے آباد کیتے تے اسلام دے جھنڈے لہرا دیتے، 900 جامعہ مسجداں تے 4000 عام مسجداں تعمیر کروان والا اے شہید اج مدینے دی مسجد دے مصلے تے زخمی پہ ہے۔ صاحب میں آج تو 1416 سال پیچھے اج والا دن 26 ذی الحجہ میں او دی فجر دی گل تو انو سنا رہا سا۔ حضرت عبد الرحمن بن عوف نے اگے بڑھ کے نماز پڑھائی، پیارے عمر نو نماز دے بعد پکڑے آ گیا، زخم بڑی گہرے نے تے زہر دی پان چڑی ہوئی ہے۔ لوگاں نے پکڑیا اس حملہ آور نو، اے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ ایک پارسی مجوسی بیمان غلام سی۔ حضرت عمر پوچھن لگے اور پتہ کرو میرا قاتل کون ہے؟ کہنے لگے جی ایک غیر مسلم مجوسی سی۔ آندے نے الحمدللہ اللہ عمر دا خون کسے مسلمان دے ہاتھ نہیں ہویا۔ 4 دن بسرے مرگتے رہے، یکم محرم سن 24 ہجری، اے جڑا میرے نبی نے کعبے دا غلاف پھڑ کے تے بیت اللہ دے سینے دے نال سینہ لا کے رب تو منگ کے لے آسی، یکم محرم نو اے اسلام دے عظیم خلیفہ اور دنیا اسلام تے حکومت کرنے والے اور اسلام دے جھنڈے لہرانے والے یکم محرم نو جامع شہادت نوش کر کے اپنے اللہ دیاں جنتاں دے مہمان بن گئے۔ دعا کرو اللہ اپنی رحمت دے نال اس شہید دے درجات بلند فرما دن، اور دن رات انہاں تے رحمتاں برس رہیاں نے۔ جدوں صاحب روزہ پاک دی حاضری دے واسطے جاندے ہو، ریاض الجنہ تو اگے گزریے، جالیاں آ جاندیاں نے، 3 سوراخ نے۔ پہلا سوراخ سیدھا نبی پاک دی قبر نو جاندا ہے، او دے تے لکھے ہے ہن السلام علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اوتھے کھڑے ہو کے قیامت تک ان والے مسلمان حضرت رسول پاک تے سلام پڑھ دینے۔ اگلا سوراخ اوتھے لکھیا ہوندا ہے ہن السلام ابو بکر صدیق رضی اللہ عنہ، او سوراخ سیدھا حضرت ابو بکر دی قبر نو جاندا ہے، حضرت ابو بکر تے سلام ہوندی ہے۔ تیسرا سوراخ اوتھے مومن تے مسلمان کھڑے ہو کے پڑھ دینے، لکھیا ہوندا ہے ہن السلام عمر بن الخطاب۔ قیامت تک جڑا جڑا نبی پاک دے روزے تے جائے گا، جڑا سونے نبی تے سلام پڑھے گا، ابو بکر تے سلام پڑھے گا، او اسے شہید مدینہ تے سلام پڑھے گا۔ رب جنتاں دے وچ انہاں دے گھر بنا دیتے، قیامت نو عزتاں دے نال جنتاں دا وارث بنا دیتا جائے گا۔ آئندہ خطبہ جمعہ میرے نبی دی لاڈلی پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہا دی سیرت طیبہ دے عنوان تے ہوئے گا۔ دوست احباب وقت دے نال تشریف لے آنا، اللہ منو تو انو کتاب و سنت عمل دی توفیق نصیب فرما۔